السلام علیکم عوام حضرات. اج اساں جس شخصیت دے بارے گل کرن والے ہاں اس دا نام صرف پاکستان وچ نہیں بلکہ پوری دنیا تے چایا ویندا. میری مراد اکرم خان نیازی ایڈووکیٹ آف گلیوالی، جناب گلشاہ خان گلشاہ. گلیوالی والوں اس بندے کی باتیں سن لینا کہ یہ بندے نے کیا سچ کہا ہے یا جھوٹ کہا ہے. صرف ہم اس کو ایک بات کا جواب اس سے مانگیں گے. بندے دا نام نکلدا آنا تو اس دے وچ چند کوالٹیاں ہونیاں تا بندے دا نام نکلدا، ای بندے دا نام نہیں نکلدا. تے چنگیاں جڑیاں دے وچ جیڑیاں کوالٹیاں ہونیاں آنا انہاں چوں سب تو وڈی کوالٹی یہ ہے کہ او لگدیاں دے نال دھوکھا کداں وی نہیں کریندا، گل تے پکا رہندا، جیندے نال دھڑ کریندا تا وت سونی کریندا. عوام نو پتہ لگدا کہ واقعی بھائی اس جنے دھڑ کیتی ہے. تساں ہن سمجھ گئے ہو کہ میری مراد کی ہے. میں کہندے بارے گل کرنا چاہنا. اج میری ویڈیو دا موضوع ہے فاروق بندیال. سارا علاقہ فاروق بندیال دی شخصیت تو واقف ہے کہ او کس قسم دا بندہ. تے سارے کول جیڑی سیاست ہے ہمیشہ اس دے وچ جیڑے بندے دے دل دے وچ غریب عوام دا احساس ہووے تا عوام نو وی چاہیدا کہ اس بندے دے نال کھلونا چاہیدا. اس بندے دے وچ او کوالٹیاں جیڑیاں کہ بڑے لیڈراں دے وچ ہونیاں. او کیڑیاں کوالٹیاں کہ اچھے لیڈر ہمیشہ غریب عوام دے نال کھلوندے تے ظلم دے خلاف غریب دی آواز بندے. پاکستان ایک ایسا ملک ہے تساں ظلم دے خلاف آواز تاں اٹھا سکدے ہو کہ تساں آپ پاورفل ہو. تے اس گل دا تھانوں پتہ کہ سارے علاقے دے وچ اللہ دے فضل نال فاروق بندیال دے وچ اتنا دم ہے اللہ تعالی دی مدد دے نال کہ او ظلم دے خلاف تے غریب دی آواز بن سکدا. تے سارے کول بہت بڑا موقع کہ یہ جی شخصیت نو یہ خیال آیا کہ میں غریب عوام دی خدمت کراں تے انہاں دا باں بیلی بنا. تے عوام نو بھی چاہیدا کیونکہ پہلی دفعہ سیاست دے وچ آ رہے ہیں، اگے ہر دفعہ کہندے نہ کہندے نہ رل کے تے دوجے یعنی کہ جتا دیندے ہیں. تے بعد دے وچ بات انہاں نال جلے او رسپانس نہیں آندا جنوں جتیندے ہیں. اس وجہ تو انہاں ہن فیصلہ یہ کیتا ہے کہ اساں آپ سیاست دے وچ آ کے تے ڈائریکٹ عوام دی خدمت کراں. جس ٹائم سیاست دے وچ آئیں بندے دے سامنے دو گلاں ذہن دے وچ انہاں دے گھومن لگ گئیاں، انہاں دے ذہن دے وچ دو گلاں دا وہم آ گیا. یہ میری ویڈیو جتنے بھی سارے اے حلقے دی عوام ہے سندی پئی ہے. تھوڑے ذہن دے وچ جڑے دو شکوک و شبہات ہیں. پہلا شکوک و شبہات کہ میرے دوستو اس ویڈیو مکمل دیکھنا. ویڈیو آپ پوری دیکھو گے تو آپ کو بات کی سمجھ آئے گی کہ یہ بندہ کیا کہہ رہا ہے اور میں کیا کہہ رہا ہوں. انہاں نال بلا وجہ انہاں زیادتی کرانے کی تھی. بھائی جان کہیں غریب دا کتھائیں کو کام پھسے پہ ہوئے انہاں دے واسی چھوئے انہاں دا واس چلدا ہوئے یقین منو اپنی جاؤں پوری کوشش کریں اگاں وات کام تھیونا نہ تھیونا یہ میرے سونے رب تے ہوندا او تا اپنی قسمت ہوندی ہے. لیکن یہ اپنی جاؤں پوری کوشش کریں تے باقی میرے بھراؤ رزق دیون والی میرے سونے رب دی ذات ہے. روٹی ہر کہیں کما کے کھاونی ہوندی. ایم این اے تے ایم پی اے کوئی کہیں روٹی شوٹی نہیں دیندے، لیکن چند ہک چیزاں جیڑیاں کہ ایم این اے تے ایم پی اے کول سان درکار ہونیاں کہ چند ہک ایسے کم وہ یہ ہے کہ فاروق بندیال نو جیش ملی حکومت دی طرفوں اللہ تعالی انہاں فتح دے وے. یہ گل اساں گارنٹی دے وچ ویسی نون وچ لگا ویسی پی ٹی آئی چ ویسی تیر وچ ویسی کدے ویسی گل لجنا. ترائے تقریراں دے وچ یہ بندہ آکھ چکیا نہیں کہ تساں جیت کے یہ نہ سمجھائے کہ بندیال فلانی پارٹی چ لگا ویسی فلانی پارٹی چ لگا ویسی. جیت کے ترائے تقریراں دے وچ علل اعلان کیمرے دے سامنے اس بندے گل کیتی نے کہ جیت کے عوام دے کول میں فیصلہ کرے سا، عوام نو کٹھا کرے سا، انہاں کول پوچھساں بھائی میں نے کی کرنا چاہیدا، اس تو بعد میں یہ فیصلہ کرے سا. بعد اس تو اگاں تا حال ہے گل والے جنے واسطے گل ہی بہوں ہوندی ہے. یہ گل بندیال بشک تو سان اگر کلپ ضرورت ہیں تو کلپ موجود ہیں. میں کوشش کرے تھا میں جواب ہوتا ہے جو اسی جگہ پہ دیے جائے. بھائی تو کوشش کر یا نہ کر کلپ دکھانے کی. ہم آپ کو بتا دیتے ہیں کہ وہ نون لیگ کے ٹکٹ پہ الیکشن لڑ رہا ہے تو کیا وہ عوام سے پوچھے گا جیت کر کے میں نے کس پارٹی میں جانا ہے؟
آپ کا دماغ ٹھیک نہیں ہے یار. اس لیے کہتے ہیں نا کہ جہل لوگوں کے ساتھ متھا لگانا بھی اچھی بات نہیں. آپ کو اتنا بھی نہیں پتہ کہ وہ کس پارٹی کی ٹکٹ سے وہ لڑ رہا ہے اور پھر آپ اتنا بتا رہے ہو کہ یار جھوٹ بول رہے ہو. یار دوستو آپ بتا دو کہ یہ کہہ رہا ہے اتنا اچھا یہ ہے. اچھا بھائی اللہ کی ذات ہے کوئی بھی اچھا نہیں. ابھی یہ بتا دو کہ 7 بجے سے لے کر آج 8 بجے تک قیدآباد اڈے سے کوئی دوسری گاڑی نہیں نکل سکتی کہ بندیال کے ٹائم لے جانا ہے. کیا یہ جھوٹ ہے؟ تو بتانا ضرور. دوستو اگر ہماری ویڈیو اچھی لگی تو لائک کر دینا اور چینل کو سبسکرائب کر دینا.